علیہ وسلم جلدی جلدی میرے نبی جلدی جلدی تشریف لے گئے. ویکھیا ادھر اوس دے نوجوان کھڑے نے, ادھر خزرج دے کھڑے نے. اے اوس تے خزرج دے لوگ کون نے؟ اے مدینے دیاں دو برادریاں, مدینے دے دو مشہور قبیلے سن. جدوں میرے نبی آئے انہاں کلمہ پڑھیا, مسلمان ہو گئے. اللہ اکبر اللہ, انہاں دیاں صفاں اندر اتحاد پیدا ہو گیا. اے میرے نبی دیاں صفاں دے ساتھی بن جاندے نے, اے سرکار دے تابع دار بن جاندے نے. یہودیاں نو برداشت نہیں ہوندا, یہودی چاہندا ہے مسلماناں دیاں صفاں دے اندر دراڑ پیدا ہوئے, انہاں دے اتحاد ختم ہوئے, انہاں دے اتفاق ختم ہوئے, تاکہ اسی اپنا مطلب نکال سکیے. اللہ اکبر اللہ, میرے نبی جلدی جلدی گئے نے, اوس والیاں نو روکیا, خزرج والیاں نو روکیا. میرے نبی نے اوس دے سردار نو بازو تو پکڑ لیا, خزرج دے سردار نو بازو تو پکڑ لیا. آپ فرماندے نے دسو نا مینوں, کیا میں تہاڈا سچا نبی نہیں بن کے آیا؟ اے کہندے نے حضرت جی کیوں نہیں, تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو. آپ فرما دے نے کیا تسی میرا کلمہ نہیں پڑھیا؟ حضرت جی تہاڈا کلمہ بھی پڑھیا ہے. اللہ اکبر اللہ, کیا تسی قرآن نو نہیں منیا؟ جی حضرت قرآن نو منیا ہے. پھر میرے نبی فرما دے نے اے میں کی ویکھ رہا, آپس اندر کی کرن لگے ہو؟ میرے نبی نے صلح کروا دیتی. میرے نبی نے تحقیق والا پہلو جیڑا پیدا فرمایا. آپ فرما دے نے پتہ کرو انہاں لڑان والا کون ہے, انہاں دیاں جماعتاں بنان والا کون ہے, انہاں دے فرقے بنان والا کون ہے, انہاں دیاں صفاں دی اندر دراڑاں پیدا کرن والا کون ہے, انہاں وکھریاں وکھریاں کرن والا کون ہے. کدی تو بھی سوچ لیا کر. اللہ اکبر اللہ, میرے ویر مولوی کدی تو بھی سوچ لیا کر, وکھرا وکھرا کرن والا کون ہے, دراڑاں پان والا کون ہے, تفرقے پیدا کرنے والا کون ہے. اللہ اکبر اللہ, پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تحقیق واسطے بندے چھوڑ دیتے. کچھ دنوں تو بعد پتہ چلیا یہودیاں نے ایک بچہ تیار کیتا سی, چھوٹی جنی عمر والا بچہ یہودیاں نے تیار کیتا. اینو اس قسم دا ذہن دتا ہے, ایدا ذہن اس قسم دا تیار کیتا ہے. اے اوس والیاں کول جاندا ہے, جا کے اوس والیاں نو کہندا ہے او اوسیو اسلام تو پہلے تہاڈی بڑی عزت سی. خزرج دے لوگ جڑے نے تواڈے ڈیریاں تے جھاڑو پھرن والے, تواڈے حکیاں اندر پانی پان والے, تواڈیاں نوکریاں کرن والے, تواڈیاں جتیاں چکن والے, جدوں دے مسلمان ہوئے ہو تسی پیچھے رہ گئے, خزرج والے اگے نکل گئے. ایویں اے جناب دوسری پارٹی دے کول گیا ہے, جا کے خزرجیاں نو کہندا ہے او خزرج دے لوگو تواڈیاں اسلام تو پہلے تواڈیاں شانہ زیادہ, تواڈے مقام زیادہ, اے تواڈے پیچھے پیچھے تسی اگے اگے. ہن اے نبی دے قریب نے, تسی پیچھے پیچھے. اے یہودی لڑکا ادھر بھی جا کے ذہن بنا رہا ہے, ادھر بھی بنا رہا ہے. یہودی اتحاد پسند نہیں کردا, مسلمانہ دے اندر یہودی اتحاد پسند نہیں کردا, عیسائی اتحاد نو پسند نہیں کردا. اور یہ بات یاد رکھنا, جس دن عالمی اسلام اندر اتحاد پیدا ہو گیا کفر مٹ جائے گا انشاءاللہ, انشاءاللہ مٹ جائے گا. دعا کرو اللہ مسلمانوں اندر اتحاد پیدا فرمائے. میرے نبی نو پتا چلیا اے یہودیاں دی سازش ہے. آپ نے اس لڑکے نو بلایا, میرے نبی نے پوچھا, گلاں ساریاں آؤٹ ہو گئیاں. پتہ ہے چلیا جیڑا بندہ جماعت دی اندر تفرقے دی گل کردا ہے, اے اللہ دا قرآن میرے سامنے, میں تفرقے دے حق اندر نہیں میرے ویر. میں یہ نہیں کہندا فلاں پارٹی نال مل جاؤ, میں تا اے کہنا جس نبی دا کلمہ پڑھیا جی اس نبی دی پارٹی نال مل جاؤ. سچی پارٹی جنہوں اللہ فرماندے نے اولائکا
حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تیرے جڑے یار نے اے میری جماعت ہے، اے میری پارٹی ہے۔ اللہ اکبر، اللہ میرے ویر توجہ فرمانا، میں دعوت دیاں گا، آؤ اللہ دے قرآن دی طرف رجوع کر لئیے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان من لئیے۔ اوے پارٹیاں چنگیاں نہیں، آؤ صدیق دے ساتھی بن جائیے، کہہ جو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ، آؤ صدیق دے ساتھی بن جائیے، آؤ فاروق دے ساتھی بن جائیے، آؤ پیارے عثمان دے ساتھی بن جائیے، پیارے حیدر کرار دے ساتھی بن جائیے، صحابہ دے ساتھی بن جائیے۔ اللہ اکبر، اللہ فرما دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس وقت نو یاد کرو۔ اللہ جی کیڑا وقت ہے؟ فرمایا وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ وإخوانا۔ اللہ فرماتے نے سونیا اس وقت نو یاد کرو جدو یہ سارے آپس اندر دشمن سن، ایک دوسرے دیاں گردناں اتارنے والے سن۔ اللہ اکبر، اللہ فرمایا کنتم اعداء، ایک دوسرے دے دشمن سن، ایک دوسرے دے مال نو لٹن والے، ایک دوسرے دیاں عزتاں تے ڈاکے مارنے والے۔ اللہ اکبر، اللہ فرمایا فألف بین قلوبکم، اللہ فرما دینے میں اپنی نعمت دے نال، اپنی مہربانی دے نال، اپنے پیار دے نال تواڈے دلاں دے اندر محبت پیدا کر دیتی، میں الفت پیدا کر دیتی، میں محبت پیدا کر دیتی، میں اتحاد پیدا کر دیتا، میں اتفاق پیدا کر دیتا۔ فاصبحتم بنعمتہ اخوانا، اللہ فرما دینے تسی میرے فضل نال آپس اندر بھائی بھائی بن گئے، بننے کے نہیں، بھائی بھائی بن گئے۔ اللہ اکبر، اللہ میرے ویر پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگو آپس اندر بھائی بھائی بن جاؤ۔ میرے نبی دی حدیث پاک ہے، آپ فرماتے ہیں مسلمانوں دی مومنہ دی مثال انجے جویں ایک جسم دی مثال ہے۔ حضرت جی کیویں مثال ہے؟ آپ فرماتے ہیں اگر جسم دے کسے حصے دی اندر اگر تکلیف پیدا ہوئے، سارا جسم اس تکلیف نو محسوس کردا ہے۔ اگر جسم دا کوئی حصہ کٹ جائے، سارا جسم تکلیف محسوس کرتا ہے۔ فرمایا مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، سارے مسلمان آپس اندر بھائی بھائی نے، ایک جسم دی مانند نے۔ کیوں بھائی ایک جسم دی مانند؟ اے میرا جسم ہے، اے میرے ویر دا جسم ہے، جسم دا ٹکڑا جے بندہ وکھرا کر دے، وہ جڑا ٹکڑا وکھرا کیتا ہے وہ زندہ رہے گا یا مر جائے گا؟ کیوں جی زندہ رہے گا، کسے کام دا رہ جائے گا۔ اگر جسم دا حصہ اتار کے پرے کر دیتا جائے، اس حصے دی ککھ ویلیو نہیں ہے۔ انجی میرے بھی مثال سمجھ، جیڑا بندہ جماعت وچوں پرے ہو جاندا ہے، جماعت وچوں پرے ہو جاندا ہے،
ਉਹਦੀ हैसियत ही हुई बन जाती है। अल्लाह अकबर। अल्लाह जेड़ा कुरान दी जमात है, हदीस दी जमात है, मेरे वीर इस्लाम वाली जमात है, मुसलमाना दी जमात है, मोमिनीन दी जमात विचों निकल जाता है। इंज ही समझोना जिवें कोई बंदा अपना बाजू कट के परे सुट दिंदा है। अल्लाह अकबर। अल्लाह प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं आपस अंदर